معصوم دا فرمان ہے میرے ڈالے دے قصیدے قصائد یا فضائل دا وقت آوے چہرہ ہس تو یا نظر آوے انہاں دی فضیلت دے چہرہ ہس تو یا نظر آوے اے فضیلت دے محمد والے محمد ہے سب اینے چہرہ ہس تو یا نظر آوے اللہ میاں تو آباد تشاد رکھ کے میں ایک موضوع پڑھ دبیا نیاز حسین میرے پاس نہیں کہا ہے موضوع میں نسل ہے کوئی نہیں تری جی سطح دے پتہ لگ سی وسیم عباس واقعی کوئی ایسی گل کرنا چاہ دے اس قصیدے دی ڈیمانڈ ہی قصیدے دی ضرورت صرف ہستا ہوا مسکراتا ہوا ایک چہرہ آپ کا ہستا ہوا چہرہ آپ کے چہرے پہ تھوڑا سا ہلکا سا ولائے علی کا تبسم تھوڑی تھوڑی مسکراہٹ تھوڑا تھوڑا وانگو گلاب دے کھلے ہوئے چہرہ چاہیے ان کی بھائی کوئی ڈیمانڈ نہیں ہے اس قصیدے کی صرف یہ ڈیمانڈ ہے کہ ان قصیدے تھوڑا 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 ایویں لب تے مسکراہٹ رہنی چاہیے قصیدہ صبح
زندہ و سلامت رہو بی بی آدھی ہے میرا حسین مجڑا بی بی آدھی ہے میرا حسین مجڑا عباس دی شادی دے انتظامات دسا سر میدی مڑسا میدی سرکار میرے پاس دیکھ سو جلدی جلدی اندیاز آمد میں مسلم مکمل کرا جی سید مستیان سید بجے سوڑے مستیان سرچ دیاز حسین یو میدی نمی سر سنائے بی بی آدھی انتظامات نسا تو جو پاس دا سردار ہے میدی دے انتظام نسا امام حسین فرمیدر اما گبرہ من نہیں میں کھول دے لنگر چل دے لنگر
سرور آسی آج وکڑا سرور تے مہدی غازی دی آج امڑی ضرور اچھا میں ول بڑھ سا بالکل اے اے خوشی دی اے خوشی دی ہنجے اے خوشی دی ہنجے کیونکہ سید بستے ہیں اور اے بڑی اے کیونکہ میری سیڑ دی دعا دے جمعے ہویا عباس ہے ول پیا پڑھدا اینو مہدی مکائی گئی او جن پیوہ